محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدی لولا ان ہدانا اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم ماشاءاللہ ماشاءاللہ انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل یا ایہا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ سبحان اللہ۔ سوہنے شان کمال نے تیری زلفاں دے، قیدی حسن جمال نے تیری زلفاں دے، قیدی حسن جمال نے تیری زلفاں دے، قیدی حسن جمال نے تیری زلفاں دے۔ جد وی میں قرآن دے بر کے بھول دہاں، جد وی میں قرآن دے بر کے بھول دہاں، کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے، کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے، قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے۔ کیا باتاں نے آقا تیرے حسین دیاں،
کھیڈے جیڑے نال نے تیریاں زلفاں دے سبحان اللہ کیا باتاں نے آقا تیرے حسین دیاں کھیڈے جیڑے نال نے تیریاں زلفاں دے کئی دی حسن جمال نے تیریاں زلفاں دے اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات آج دے تیسرا سالانہ عظیم و شان پروگرام سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے حوالے نا انتہائی قابل احترام محترم بھائی محمد توسی بھٹی صاحب حضرت مولانا قاری محمد اشفاق پسروری صاحب علماء طلباء جن بھائیاں نے جو محنت کیتی ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اسٹیج تے حضرات میری اور تہاڈی جند جان جماعت دی عظیم پہچان ترجمان مسلک مفتی اعظم مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالی ناظم تبلیغ مرکزی جمعیت اہل حدیث صوبہ پنجاب ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث ضلع سیالکوٹ تشریف فرمان ہے اور کافی دیر تو ماشاءاللہ تساں دوست احباب بڑی ہمت ہے بیٹھے ہو اللہ کرے رب العالمین میری تہاڈی سبنا دی حاضری قبول فرمائے اور روزانہ ایک دو پروگرام تساں احباب سماعت کر دے ہو تے رات دا کافی سارا حصہ بھی چکا ہے میرے تو قبل قاری امجد جاوید صدیقی صاحب انہاں تو قبل حضرت مولانا محمد مبین احسن صاحب حافظہ اللہ تعالی حضرت مولانا رئیس احمد ربانی صاحب مولانا کلیم اللہ سبحانی صاحب حضرت مولانا ذیشان مدنی صاحب محترم جناب حضرت مولانا محمد ارشد محمدی صاحب ڈاکٹر سیف الرحمان عاصم صاحب علماء طلباء جن بھائیاں نے جو محنت محبت کوشش اور بیان کیتے نے اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے اچھی کو آمین پنڈ والے گاؤں والے دوست احباب محترم بھائی عمر صاحب چونڈے تو مولانا شاہد اکرم صاحب گجراں والے تو حضرات پچھلی رات دا ٹائم ہے قبولیت دا وقت ہے میں دعا کرنا جتنی دیر مسجد اندر بیٹھے ہو ایک منٹ اللہ پاک قبول فرمائے اس پروگرام نو ساڑے واسطے نجات دا ذریعہ اور سبب بنائے میں کوشش کراں گا گو تھوڑے ٹائم اندر چند باتاں ذرا محبت نہ جاگ کے ہوشیار ہو کے بہو دنیا دی ہر شے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مقام نو پہچان گئی ہے ہر شے دنیا دی جان دی پتھر بھی جان دے درخت بھی جان دے جانور بھی جان دے رہے پرندے بھی جان دے نے کہ حضور رب دے سچے اور آخری نبی بن کے آئے صلی اللہ علیہ وسلم ایک مضمون دی فرمائش کی تھی محترم بھائی توسی بھٹی صاحب نے وہ مضمون کم از کم 2.5 گھنٹے دا انہاں نال میں ادار کر لیا وہ اگلی دفعہ بیان کراں گا وہ مضمون خطبہ جمعہ اندر میں 2 جمعہ دے اندر بیان کیتا ہے انشاءاللہ اگلی دفعہ تو ایک انہاں نال توسی بھٹی صاحب نے وعدہ کر لیا کہ اگلے سال مارچ دا جمعہ مفتی صاحب نے پھر دے دیتا ہے توسی بھٹی صاحب دی انشاءاللہ زیر نگرانی ہوئے گا کیوں جی انشاءاللہ انشاءاللہ اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے میری تو اڈی آئی دی حاضری ہون تھوڑی جی حاضری ہے منٹاں والی ملاقات ادھر میری طرف دیکھو ہر شے جان گئی پہچان گئی کہ حضور رب دے سچے نبی بن کے آئے نے پچھلے سال تھے ماشاءاللہ بڑی رونق لگی سی تے ادو خانپور نو روانہ ہونا سی آج میرا خیال بارش عصر ٹائم دی بارش تقریباً پائی فیرو تو شروع ہوئی تے میاں لے بنگلے تک پسرور تک بارش ہی بارش طوفان آندھی بارش مغرب تو پہلے ہی شروع ہو گئی لگتا ہے آج دا پروگرام ذرا طوفان آندھی دا شکار ہو گیا
بہرحال انشاءاللہ اجر اللہ پاک نے ضرور دینا انشاءاللہ۔ پتھر بھی جان دینے کہ رب دے سچے نبی نے، درخت بھی جان دینے حضور رب دے سچے نبی نے صلی اللہ علیہ وسلم۔ حضرات صحیح مسلم دی روایت پتھراں پہچانے ہیں، دلیل کی ہے ابو بکر و عمر عثمان رضی اللہ تعالیٰ عنہ مجمعین پیغمبر دے یار آپ دے نال آپ احد پہاڑ دی چوٹی تے چڑھے، پہاڑ کمبنا شروع کر دیندے، حضور نے اڈی ماری احد پہاڑ تے آقا پتہ کی فرماندے نے، فرمایا اثبت احد فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدًا۔ آمینہ دے لال نے اڈی احد پہاڑ تے ماری، آقا فرماندے نے احد رک جا، ٹہر جا، کیوں اپنا آپ خانہ پیا، کیا تو جاندہ نہیں، فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ، سبحان اللہ، تیرے تے ایک نبی سوارے یعنی جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ پتھر پہاڑ بھی جان دینے، احد پہاڑ وڈی ماری، آقا فرمان دینے کیا تو جاندہ نہیں میں تیرے تے سوارا، فوراً پہاڑ رک گیا، خدا دی قسم ایک مرتبہ فرمایا رک جا، ٹہر جا، ادوں دا رکے ہیں آج تک رکے ہیں، اور احد پہاڑ قیامت تک رکیا رہے گا، سبحان اللہ۔ ایک مرتبہ فرمائے، کنے مرتبہ کے؟ ایک مرتبہ پہاڑ فوراً رک جاندہ ہے، احد بھی جاندہ ہے، حضور رب دے نبی نے اے ادب و احترام ہو رہا ہے، عزت تو گیر ہو رہی، نافرمانی نہیں، پتھر بھی جان دے کہ آمینہ دے لال رب دے نبی بن کے آئے صلی اللہ علیہ وسلم، پتھر بھی جان دے۔ ابو جال آیا، مٹھی اندر کوئی چیز پڑی ہے، آندہ سونے ہو تسان دے ہو، میں نو دنیا دی ہر شے جان دیئے، پھر دسو میری مٹھی اندر کیے، میرے مصطفیٰ فرماندے نے صلی اللہ علیہ وسلم، ابو جالا میں دساں تیری مٹھی اندر کیے، یا تیری مٹھی والی چیز بول کے دسے کہ میں کون؟ میں جملہ دوبارہ دہراواں، آقا فرماندے نے میں دساں تیری مٹھی اندر کیے، یا تیری مٹھی والی چیز دسے کہ میں کون؟ سبحان اللہ۔ او کہیں کرتے پتھر بول بول کے گواہی دے رہے نے، اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ پتھراں بھی پہچان لیا، حضرات حضور نو درختاں بھی پہچانے ہیں، ادھر میری طرف ایکھے آجے، مسند احمد دی سکے بند روایتے، آمینہ دے لال جا رہے نے، ایک پینڈو آدمی نہ ملاقات، عرابی دیہاتی نہ ملاقات ہوئی، صحابہ کرام نال نے، آقا فرمان دینے وہی نیکی دے معاملے اندر دین اندر کیا کوئی دلچسپی ہے کہ کوئی نہ، بلائی اندر بھی دلچسپی ہے کہ کوئی نہ، آندہ سونیاں کیڑی نیکی، آقا فرمان دینے کیا تو گواہی دینے میں رب دا سچا نبی بن کے آیا صلی اللہ علیہ وسلم، آندہ ہے اے کون گواہی دے گا؟ حضور نے ایدر ویکھے آبادی دے دوجے کنارے ککر دا درخت کھڑا ہے، آقا فرمان دینے او ککر دا درخت اگر بول کے گواہی دے پھر مان لیں گا، آندہ ہے ضرور سونیاں، نوجوانوں بابیو کلے والی دیو باسیو خدا دی قسم، آمینہ دے لال نے جشارہ کیتا ہے، ککر دے درخت نو آواز ماری، کی کردہ درخت زمین چیر دا ہویا،
زمین پھاڑدا ہویا آمینہ دے لال دی طرف دوڑ پیندا ہے سبحان اللہ ککر دا درخت دوڑ پیا صحابہ منظر ویندے نے قریب آ کے چک جاندا ہے ٹینیاں تے شاخاں چک گئیاں ٹینیاں وچوں آواز آ رہی ہے اشہد اللہ الہ پڑھ لو الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ آقا فرماندے نے ہن بھی دس تیرا کی خیال ہے آندہ سونیاں میں اپنی قوم دی طرف جا رہے ہیں مینوں مہلت دیو میں سارا واقعہ سنا کے قوم نو لے کے آواں گا تہاڈا کلمہ پڑھاں گے اے محبوبہ اگر میری قوم دے لوگ نہ آئے میں ضرور آواں گا تے آکے تہاڈا کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں گا ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا پھر کہو سبحان اللہ اللہ تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ذکر کی کرا اوندے حسن و جمال دا جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا جگ سارا اوندا تابیدار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا امی آشا دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا اما آشا دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا یاراں نال ستا اوتھے یار ویکھیا یاراں نال ستا اوتھے یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا کل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا تھک گئے ایک وری کہو سبحان اللہ میں دو کو جملے پڑھ کے تھوڑ جگاواں پھر گل لگے توری جاگ دی کہو سبحان اللہ اچھی کہو سبحان صوفی صاحب تو نہیں کہہ رہے اچھی کہہ سبحان آنکھیں حلیم لوری میں سنینیاں تو سون جا سونا جھولا میں جھولینیاں ادھر میری طرف یقین جانو مفتی صاحب کو انصاف کرا ایک کلی میں لوری پڑھ دوں تقریر نہ ہی کریں پھر بھی انشاءاللہ مل پہ گیا لیکن تسی ایک کوئی کہو سبحان اللہ میرا دل کردہ کوئی چاٹکو میں بیان کرنا اللہ جاندہ تسی بڑے ٹلے ہو توڑا دل نہیں پیا کردہ تسی کہندے مولوی چھیتی دعا ہی کر دے ہیں جی دعا بھی کرانگے انشاءاللہ دعا تو بغیر نہیں توڑ دے دعا کرانگے ذرا کہو خون سبحان اللہ میں جو مرکز لوری پڑھی ہوتے لوگوں نے 5-5 ہزار روپے دیتے ماشاءاللہ مرکز نو ہزار بیبیاں نے تاؤں کے بڑی محبت کی تھی یہ تے تسی سکی سبحان اللہ نہیں کہن جو کہو خون ذرا سبحان اللہ یہ بڑی قیمتی لوری جے جیڑی میں تو انہوں محبت نہ پیار نال بغیر فرمائش تو سنا رہے ہیں آکھے اے تو سی پٹی صاحب دا پیار ہے جی محبت انہاں نال پیار ہے ماسٹر شمس صاحب لو دی ماسٹر شمس صاحب تے پرانے بیلی نے جی اللہ پاک انہوں تندرستی عطا فرمائے آکھے حلیم لوری میں سنینیاں تو سون جا سونا جھولا میں جھولینیاں تو سمجھا سونا جھولا میں جھولینیاں ماں حلیمہ کہہ رہی ہے میڈے ہاتھ دے سیتے سونا پا تو چولے انگلی پکڑ کے
چل ہولے ہولے انگلی پکڑ کے چل ہولے ہولے جدوں نبی پاک ہولی ہولی تر دینے ماں حلیمہ کہہ رہی ہے چا پیر سوہنا چا پیر سوہنا تی میں چال وینیا چا پیر سوہنا تی میں چال وینیا تو سمجھا سونا جھولا میں جھولنیا آنکھیں حلیمہ لوری میں سننیا تو سمجھا سونا سبحان اللہ ایک وجہ نال ہے تسیں بھی سمجھو جن جنوں لوری آ رہی نہیں صوفی صاحب سمجھو تینوں نیند آ رہی تو سمجھا سونا جھولا میں جھولنیا گھر وچ حلیمہ ویڑے وچ حلیمہ پھر دی ہس دی سکیاں نو شاکر پھر دی دس دی سکیاں نو شاکر پھر دی دس دی مینو اے حسیندہ اے مینو اے حسیندہ اے انو میں حسینیاں تو سونجا سونا جھول میں جھولنیاں نہیں فکر دیوا ڈھونڈن دی مینو ماں حلیمہ کہہ رہی ہے نہیں فکر دیوا ڈھونڈن دی مینو جد لوڑ پیندی چانن دی مینو جد لوڑ پیندی چانن دی مینو ایدے مکھ تو زلفاں ایدے مکھ تو زلفاں جھٹ چاہٹینیاں تو سونجا سون اللہ جاندہ میرا دل کردہ پہ بیان جاری رہے تو سے نہیں جاگتے تو ساتھ نہیں آج میرا دیر تو سونجا سونا جھولا میں جھولنیاں انا ارسلناک شاہداً ومبشراً ونذیراً لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرتاً وأصیلاً صحیح البخاری وڈی دا دینے قربانی دا دینے صحابہ بیان کر دینے لوگوں جانور بھی جان دینے حضور رب دے سچے نبی بن کے آئے نے 6 اونٹنیاں امام کائنات دے کو لے آندیاں گئیاں نے تاکہ حضور انہوں ذبح کرن نہر کرن حضرات میری طرف کیا جے آمینہ دے لال نے چھری پھڑیے صحابہ بیان کر دینے لوگ کو رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں اونٹنی جڑے 6 قطار سر کھڑیاں نے پہلے نمبر والی اونٹنی نے ویکھے ہیں حضور نے چھری پھڑی ہے نہر واسطے تیاری کر دینے پہ اے پہلے نمبر والی اونٹنی آپ پہ ہی خود بخود تر کے آمینہ دے لال دے کول آ جان دیئے صحیح البخاری اندر لکھے ہے ذبح ہون واسطے میرے آقا دے سامنے گردن لمیاں کر دین دی اونٹ بھی جان دینے حضور رب دے سچے نبی نے نبی پاک دے ہتھوں ذبح ہونا سعادت مندی والی بات ہے میرے آقا نے ایک اونٹ نو نہر کیتا ذبح کیتا ہے خدا دی قسم دوجے نمبر والا خود بخود تر کے آمینہ دے لال دے کول آ جاندہ ہے
گردن لمیاں کر دیندہ ہے میرے آقا نے دوجے نو نہر کیتا ہے اور نوجوانوں بابیو ایتھے ایک جانور نو دوجے سامنے ذبح کرو دوجے جانور کلا پٹا کے رسا توڑا کے نس جاندے نے 6 جانور قطاراں سر کھڑے نے خدا دی قسم انتظار کر دینے پہ ایک ذبح ہوندہ دوجا آ جاندہ ہے دوجا ذبح ہوندہ تیجا آ جاندہ ہے صحابہ بیان کر دینے 6 جانور باری باری آقا دے کول آکے گردنہ لمبیاں کر کے میرے آقا دے سامنے نہر ہون واسطے گردنہ لمبیاں کر دینے حضور انہوں ذبح تے نہر کری جان دینے میں دسنا چاہنا اونٹ بھی جان دینے کہ حضور رب دے سچے نبی بن کے آئے تے نبی پاک دے ہتھوں ذبح ہونا سعادت مندی دی گلے مندیاں گل نال لائی جاندے ساڈا سونا نبی پتھرانو کلمے پڑھائی جاندے ساڈا سونا نبی اونجتے سارے نبی نے اللہ اونجتے سارے نبی نے اللہ ساڑھے نبی دا ہر موجزہ نرالا سونا انگلاں چو چشم چلائی جاندے سونا انگلاں چو چشم چلائی جاندے ساڑھا سونا نبی ہر کوئی اے نارا لگائی جاندے ساڑھا سونا نبی بھائیاں دی ایک فرمائش جو بھی پوری کردہ انشاءاللہ جمعہ دا بھی وعدہ میں کر لیا انشاءاللہ مفتی صاحب نال تے تو انہوں پتہ ہے مفتی صاحب اتنی محبت کا دن نہ پیا ہو سکے تھے پہمیں چوتھے دن بلا لیں دل کرے تھے ایک ہفتے دو وری بلا لیں تیسرا چکر ہو گیا ایسے ہفتے تے پتہ نہیں کیوں اللہ پاک دی رحمت ہے ساڑھے کل بھی نہ نہیں ہوندی ساڑھے رب بولو جدو ہاں ہو جندی پہ ساڑھے کل نہ کمیں ہوئے ہیں اللہ قبول فرمائے ادھر میری طرف دیکھو اور جنی ساڑھی مصروفیت ہے اللہ جان دے تسی مفتی صاحب بھی جان دے ان دے باوجود میں رات بہاولپور تو صبح 10 بجے پورے گھر پہنچے مسجد اندر بیٹھا یقین جانو گڈی دروازے تے عبدالحفیظ بھائی نے تیل پانی چیک کیتا ہے تے میں 20-25 منٹیں تیاری کر کے گڈی بہ گیا 11 بجے تو پہلے نکلے ہیں تے عشاء دی اذان ٹائم ہے میاں لے بنگلے پھر تو اڈے کو صبح پھر واپسی ایک ولیمہ ہے کل 2 پھر پروگرام نے پرسوں پھر گجران لے آ جانا ہے دعا کرو اللہ زندگی تبلیغ دے معاملے اندر زندگی قبول فرمائے تے جدو موت آئے تے انج قرآن پڑھ دیں دین دا کام کر دیں موت اچھی کہہ دو آمین اللہ زندگی دے ایمان والی اسلام والی موت دے وے ایمان دی حال وَمَن تَوَفَّيْتَهُ مِنَّا فَتَوَفَّهُ عَلَى الْإِيمان ایمان دی حالت اندر موت آئے آخر وقت کلمہ شہادت نصیب ہو اے 2 کو جملے سنو پھر دعا کریے اے نیاں گوڑیاں جھاواں جگ تے لب دیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں اے نیاں گوڑیاں جھاواں جگ تے لب دیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دے وانگوں کنے درد ونڈون آئے ایویں بوا کھٹ کے کنے آن آئے ایویں رولے پانا کاواں لب دیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لب کم ایک دوستا آکھاں تینوں کر جاویں ماں دے مرن تو پہلا پہلا مر جاویں نہیں تا جگ تے پھر مرنو تھاواں لب دیاں نہیں
تر جاون ایک وار باپ سران دے تاج نے ہندے جنہ دے زندہ نے اللہ خدمت توفیق آمین میں بہت اچھی طرح جاننا پہچاننا انتہائی سینکڑوں تو ہم ملاقات ہوئی شیخ مفتی صاحب دے والد محترم نے رات نا جدوں پروگرام کر 2 3 4 بجے ہوندے تے آکے لیٹ جاندے فجر ٹائم آکے ٹھاندے پترو اٹھو تقریراں کر دے رہے ادھر آؤ نماز پڑھو فجر خدا دی قسم آخری دن بھی اٹھا آخری دن جدو فوت ہوئے نے فجر دی نماز با جماعت پڑھی اللہ پاک انہوں نے درجات بلند کرے پھر بہ جاندے مسئلے مسائل کہندے پترو ساری رات بیان کر دے اللہ قبول فرمائے فجر ٹائم تھکے کٹے یقیناً اسی سو جاندے تے بزرگ ڈیوٹی دیندے ٹھا کے تے پھر جماعت کرواندے پیچھے نماز ساڑھے پیچھے پڑھ دے پھر دعاواں اللہ پاک انہوں دی محبت قبول فرمائے آخری نماز با جماعت پڑھ کے گئے نے اللہ اکبر الحمدللہ اللہ پاک کروٹ کروٹ جنت الفردوس اندر اعلیٰ مقام نصیب فرمائے تے ہون یقیناً کدے پوچھے مفتی صاحب نے کلیاں سناؤ بزرگاں دی یاداں اللہ کرے رب العالمین ان دے درجات بلند کرے خدا دی قسم جدو تر جانا ماں بعد وچ انہاں دی محبتاں وفاواں پھر جدو یاد آندیاں نے تے کلیجے نو رگ پہ جاندا ہے اللہ کرے جنہ دے زندہ نے خدمت کرنے والے باپ سران دے تاج نے ہوندے تے ویر مرن کنڈ خالی ماوا باج محمد بخشا اتے کون کرے رکھوالی میں نا تقریراں کریا کرنا قاری امجد والد صاحب یہ چھوٹا یہ دوجی کلاس پڑھ کہنے قاری صاحب میرا پتر مولوی بن جائے میرا بیٹا مولوی توڑی لوگ خدمت کر دیں تو جمعہ پڑھا دے ماشاءاللہ بڑی عزت خدا دی قسم گلنا پوچھیا کر دے پھر اے بن جائے گا جی مولوی ساڑھے خاندان اے پہلا مولوی ہے بن جائے گا تو خدا دی قسم جدو میں فارغ ہویا باپ پہلا ہی دنیا تو چلا گئے دن رات تقریراں کر رہے ہیں گفتگو کر ادھوں والی جمعہ پڑھان دا والی نہیں ہوندہ سی تو جدو باپ فوت ہو گیا انہوں دی خواہش انتہائی اتنا شوق میرا بیٹا نظمہ پڑھے تقریراں کرے وہ ساریاں دل دی حسرتاں وچے رہ گئی ہیں تو جدو یہ عالم دین بنے نے اس تو پہلے 3-4 سال فوت ہو یا اللہ جنہ دے ماپے تر گئے جنتاں قبرانو جنت دے باغ بغیچے بنا دے یا اللہ جنہ دے زندہ نے قدر ادب و احترام تے قدر کرن دی توفیق نصیب فرما باپ سران دے تاجن ہندے تے ویر مرن کنڈ خالی ماں باج محمد بخشا اتے کون کرے رکھوالی شام پئی اتے ڈیگر ویلا اتے پنچھی گھرانو آئے او نیان دے محمد بخشا تے موت جنانو لے جائے ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چھان در در دھکے پین انانو تے مر گئی جنان دی ماں اوے عبد ستارا
मां प्यो प्यारा ते जावे छोड़ जिन्हां वसदा मुल्क तमामी दिसे वसदा मुल्क तमामी दिसे अते कब्रिस्तान उन्हां एनियां गूड़ियां छावां जग ते लभदियां नहीं तुर जावन एक वार ते मावन एक तो 65-70 साल दा बाबा सफेद दाड़ी पोतरियां दोतरियां वाला रोई जा मैं क्या पूछया बाबा जी क्यों रो रहे हो उनकी मां फौत मैं क्या तुहानू खिदमत दा बड़ा मौका मिले तुसी खुद पोतरियां दोते जिवें है बाबे बैठने इन्नी उम्र मैं क्या तुसी क्यों रोंदे हो बाबा आंदा हजरत जी मैं खुद पोतरियां दोतरियां वाला खुदा दी कसम इशा दी नमाज पढ़ के आउंदा सिद्धा आके पहला अम्मा नू मिलदा पैर दबांदा फिर मैं करे सौंदा मेरी रूटीन आंदा मेरी मां इशा तू पहला दुध गर्म करवांदी इलायचियां वगैरह बादाम रोजाना इलायचियां सुट के दुध गर्म करके 2-3 गिलास रख लेंदी इशा तू बाद मैनू अपने हत्थां ना पा के देंदी वे मेरे पुत्र पी मैं आंदा नहीं अम्मा मेरे सफेद आ गए ने हुण ते बस कर मैं आपे पी लांगा मां दिए वे मेरे लाल मेरे वास्ते तू ओंजिए जिवें साल दा से 2 सालां दा 4 सालां दा अज भावें 65 साल दा हो गए हैं मेरा प्यार ओंजिए जिवें बचपन अंदर शुरू अंदर भावें 5 पुत्र ने मां 5 नाल प्यार साझा कर दी आंदा है खुदा दी कसम बाबा रो के आंदा मेरी मां उतनी देर तक नहीं सी सौंदी जब तक मैनू दूध ना पिला ले हजरात क्यों ना आंदा फिर मैं मां नू याद करा ए नियां गूड़ियां छावां जग ते लभदियां नहीं टुर जावन एक वार ते मां लभदियां नहीं मां दा लोगो मां दा शाकिर अनत विछोड़ा सैनाए मां दा शाकिर अनत विछोड़ा सैनाए फिर आपे डिगना आपे उठना पैना है मेरा पुत बिस्मिल्ला उठ पुत बिस्मिल्ला दिया फिर दुआवां लभदियां नहीं बेटा घरों बाहर जांदा मां दुआवां देंदी करे आउंदा दुआवां देंदी आका फरमांदे ने मां बाप दी दुआ औलाद दे हक अंदर रब कदी नहीं मोड़दा खुदा दी कसम जदों दुआवां वाले तुर जान फिर कदम भी सोच समझ के चुकना पैंदा मां दा लोगो अनत विछोड़ा सहनाए फिर आपे डिगना आपे उठना पैना है मेरा पुत बिस्मिल्ला उठ पुत बिस्मिल्ला दिया फिर दुआवां 2 दिन पहला खुदा दी कसम मैं बैठा एक मां दी 2-3 बीबियां गल्लां बातां मसले मसाइल अचानक फोन आ गया बीबी नू किसे क्या नहीं माए तेरे पुत्र नू बैल ढगे ने टक्कर मारी है ते रो के चीख मार के आंदी हाय अल्लाह मैं मर जावां मेरे पुत्र नू कुछ ना अल्लाह मैं मर जावां मेरे बेटे नू बेसाख्ता जबान चो लफज निकले ए औलाद दी मुहब्बत औलाद दे प्यार अंदर ए नियां गूड़ियां छावां जग ते
لب دیا نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیا نہیں اگر مزید تسی دل نو نرم کرنا چاہتا ہو تو یا پچھلا جمعہ مفتی صاحب دے مرکز اندر یتیماں دے دکھڑے پتھر دل بھی رو رہے سن مفتی صاحب بیٹھے سن پتھر دل بھی ماں باپ دی محبت ایسی او تقریباً پونے 2 گھنٹے دا جمعہ سن لے آجے باقی گل اگلی دفعہ اللہ میری تواڈی حاضری قبول فرمائے اللہ اس بھائی نو صبر جمیل حوصلہ دے اللہ پاک والدین نو کروڑ جنت الفردوس در اعلی مقام دے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ارشد بھائی آصف بھائی ذیشان رمضان بھائی اور محترم اشفاق صاحب دے پھوپھی زاد بھائی سب نواستے پھوپھی جی سب نواستے دعا کرنا پروگرام کروان والے بھائی تسی جتنے دوست احباب تشریف لے آئے ہو توشیف بھٹی صاحب اور شیخ مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالی ویڈیو والے بھائی ساؤنڈ والے محمدی سیڈی سینٹر حاجی محمد علی صاحب انتہائی محبت کر دین علماء نال پیار اللہ قبول فرمائے اللہ پاک سے اس پروگرام نو ساڑھے واسطے نجات دا ذریعہ بنائے یا اللہ جنہ دے ماں باپ زندہ نے خدمت دی توفیق دے یا اللہ جنہ دے ترگے جنت الفردوس در اعلی مقام دے دے اولاد نو والدین واسطے صدقہ جاریہ بنا یا اللہ ماں باپ نو معاف کر کے انہوں دے درجات بلند کر دے ارشان دے شاہ بے اولاد حضرات نو ایک بیٹی اور بیٹے عطا فرما مفتی صاحب دے والدین جتھے لیٹے نے کروڑا رحمت نازل فرما یا اللہ میرے پائی جتنے بیٹھے نے جنہ دی امی ابو فوت ہو گئے یا اللہ کئیاں نو خدمت دا موقع نے ملیا کئیاں نے چہرہ ہی نہیں ویکھیا یا اللہ جتھے لیٹے نے کروڑا رحمت نازل فرما تے جنہ دے زندہ نے یا اللہ انہوں نو اپنے ماں باپ دی خدمت کرن دی توفیق دے تابعداری حسن سلوک پیار محبت کرن دی اطاعت و فرما برداری کرن دی توفیق عطا فرما رب رحمہما کما ربیان صغیرہ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلق محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم